شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی۔ تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ کی حال چال نیں پیاریو، ٹھیک ٹھاک ہو؟ السلام علیکم جناب، ادبی ویہڑے چ میں تہاڈا اپنا میزبان محبوب سرمد حاضر ہاں۔ تے جس طرح کہ تہانوں پتہ ہی ہے کہ پروگرام خالص ادبی پروگرام ہے اور اس پروگرام دے وچ اسی ہمیشہ تہانوں کسے نہ کسے شاعر ادیب نال تہاڈی ملاقات کرانے ہاں، انہاں نال گل بات کردے ہاں اور انہاں دی شاعری جیہڑی ہے تہاڈے تک اپڑانے ہاں۔ اور تسی ہمیشہ ساڈے نال محبت کردے ہو، پروگرام نوں لائک کردے ہو، شیئر کردے ہو اور اس سلسلے نوں اگے ٹوردے ہو۔ پروگرام پروڈیوسر نیں رانا عتیق الرحمن عادل اور جناب ایہہ جوان بڑی محنت نال بڑا خوبصورت پروگرام بنا کے تہاڈے تک پہنچاؤندا ہے اور تہاڈیاں محبتاں دا ایہہ سلسلہ جیہڑا ہے ایہہ جاری رہنا چاہیدا۔ پروگرام نوں لائک کرنا، شیئر کرنا، صلاحواں دینیاں، مشورہ دینا، ایہہ ساری خوبصورتی ہے پروگرام دی۔ لو جی، اج پروگرام دے وچ اسی جیہڑے جی نوں دعوت دتی ہے، جیہڑے دوست بلائے نیں، یقین کرو سچی بات ہے، اونج تے چونکہ شاعری وچ مینوں اس فیلڈ وچ آیاں کوئی 30-35 سال دا عرصہ ہو گیا ہے۔ جھنگ اور چنیوٹ دے ڈھیر سارے میرے دوست نیں، بیلی نیں، بہت سارے ایسے جی نیں، میں انہاں دا بڑا احترام کردا ہاں۔ لیکن ایہہ جیہڑے نویاں محبتاں دے جیہڑے سلسلے ٹرے آ، ایہہ نویں سریوں اک ایہہ نویں پیڑھی نال، نویں نسل نال جیہڑے میرے روابط اور محبتاں ودھیاں نیں، انہاں وچوں میں سمجھنا ہے کہ اجوکا ساڈا جیہڑا مہمان ہے، ساڈے ادبی ویہڑے دا جیہڑا پروہنا ہے، اوہ جناب، اوہ اس نویں نسل دے وچ اوہ پہلا جی ہے۔ اور مینوں ہمیشہ اس دی محبت تے، اس سجناپے تے، اس یاری تے مان رہے گا۔ اج ساڈے سٹوڈیو جیہڑے جی موجود نیں، ایویں ہن اسی تے گلاں باتاں تے کردے رہنے آں، تے گلاں دا تے لسی دا سیانے کہندے کی ودھان۔ لو جی، ایہہ جیہڑی دوری دی کندھ آ نا تہاڈے اور انہاں دے درمیان، اس نوں آپاں ہٹاؤنے آں تے ملدے آں جناب ارشد کلیار ساقی جی ہوراں نال۔ جی جناب، ساقی صاحب، جی آیاں نوں جی۔ بڑی خوشی ہوئی، یقین کرو، اج تہانوں سٹوڈیو چ ویکھ کے نا، مطلب، اک چھنا لہو دا ودھ گیا، یقین کرو۔ کیسا لگ رہیا تہانوں؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے جی، تہانوں ویکھ کے اسی اتنا خوش ہوئے ہاں کہ سانوں کائنات پھکی لگدی ہے۔ مالک تہانوں سلامت رکھے۔ پروگرام تے تسی ساڈے سندے ہی رہندے ہو، کیسے لگدے نیں؟ بہت پیارے پروگرام ہوندے نیں، انہاں نوں ویکھ کے، انہاں نوں سن کے بہت کجھ سکھن نوں لبھدا، کجھ کجھ دوستاں نوں دسن نوں لبھدا ہے۔ زندگی گزارن دے بہت اچھے اسلوب ملدے نیں انہاں وچوں۔ اچھا ساقی صاحب، اسی ظاہر ہے انہاں وچ تہاڈے نال کوئسچن we ہون گے اور تہاڈی شاعری وی سناں گے۔ تے ایہہ دسو، سوال جواب تے چلدا رہے گا نا سلسلہ، میں تہاڈے نال سوال کرنے، لازمی جی، لازمی۔ تسی جواب دینے آ اور ایہہ ساڈے سننے والیاں دی بڑی دلچسپی دا باعث بننے آ۔ بھئی سوال بعد وچ کراں گے، پہلے اوہ واقعہ سناؤ بھئی ماسٹر نے تہانوں ہوم ورک لکھن لئی اک رجسٹر دتا بھئی ایہہ 100 صفحے دا رجسٹر بھر کے لیاؤنا، تے تساں انہاں تے 150 دوہڑا لکھ لیا تے مڑ تہانوں پئی کٹ، اوہ واقعہ سناؤ۔ میں تے آکھیا سی کہ اج توں 15 وریاں پہلے والے محبوب جیہڑا نا، اوہ گزر کے چینج ہو گیا ہونا، پر لگیا نہیں۔ اچھا۔ حقیقت وچ اوہی پھردا پیا۔ ایہہ جی اج توں 15 سال پہلے دی گل ہے، جدوں ایہہ گل تہاڈے نال میں شیئر کیتی سی۔ اچھا۔ اج تسی پروگرام دا آسرا لے کے کھول لئی آ۔ اچھا، نہیں نہیں ساقی صاحب، مینوں تے بھل بھال گئی سی، یقین کرو، مینوں بالکل یاد نہیں سی رہی۔ اوہ جیہڑے تہاڈے لنگوٹیے ہے نا، ہاں، انہاں دی شرارت ہونی۔ انہاں دی شرارت کہہ سکدے ہو۔ سیانے کہندے بھئی، مطلب، جنا مرضی دشمن مل جاوے، کوئی ویری مل جاوے، لنگوٹیا نہ ملے۔ لنگوٹیا نہ ملے، اوہ مروا دیندا جگہ۔ ایہہ تہاڈے لنگوٹیے کسے نے مینوں دسیا، تسی گیس کرنا بھلا ایہہ گل کس دسی ہونی ہے؟ جی، میرے بہت قریبی، بلکہ انج کہہ لو جی، اگر میں جسم تے اوہ میری جان ہے۔ اچھا۔ ایہہ پہنچ گئے ہونے آ۔ ندیم۔ شان، میری مراد ندیم کلیار صاحب ہو سکدے نیں، اس توں وڈا میرا اچھا، واقعہ کی پیش آیا سی تے فیر ہویا کی، انت اوہدا کی ہویا، اخیر کی ہوئی فیر؟ اخیر انج ہی ہوئی، اخیر سٹوڈنٹ نوں کی استاداں توں ملدا، ڈنڈے۔ اچھا۔ میں اپنا کر کے لے گیا سی، اپنا شوق۔ تہانوں کیہڑی لوڑ پئی سی اوتھے چھیویں چ ستویں دے مضمون لکھنے سی تے تسی دوہڑے لکھ چھڈے؟ بس اپنی اپنی چاہ دی گل ہے نا۔ ادوں نے سانوں پیار سی اپنی ماں بولی نال، اپنے اس شوق نال، ذوق نال محبت سی۔ اسی اپنے ماں پیو توں کتاباں، ویسے پیسے منگدے سی کتاباں کاپیاں لئی لکھن واسطے، اوہ دیندے نہیں سی۔ سکول والے رجسٹر چلدے سی، انہاں تے اپنا ٹارگٹ پورا کرنا ہوندا سی۔ اچھا، ایہہ تسی دوہڑا ہی کیوں لکھیا اس تے؟ رجسٹراں دے دوہڑے ہی کیوں لکھے؟ ویکھو جی، ایہہ تسیں تقریباً، تہاڈے پچھلے وی میں کافی سارے انٹرویو سنے نیں، اوہناں وچ وی ایہہ تسیں سوال کیتا، دوستاں نے مختلف قسم دے تہانوں جواب دتے۔ تے ساڈا جیہڑا علاقہ ہے نا، اوہ تسیں جاندے ہو، ضلع چنیوٹ، ضلع جھنگ سی ساڈا، فیر اوہدے حصے ہو گئے، تقسیم ہو گئے، دو ہو گیا۔ جھنگ الگ ہو گیا، جھنگ الگ ہو گیا، چنیوٹ الگ ہو گیا۔ تے جدوں اسیں جھنگوی ساں نا، سانوں جھنگوچی بولدے سی، ساڈا لہجہ سی جھنگوچی۔ ہن اسیں چنیوٹی ہیگے آں۔ اسیں جدوں جھنگوی ساں نا، تے اودوں سانوں دوہڑے دا شوق انج کر کے پیا، بلکہ دوہڑا تاں سارا جمن گھٹی ساڈی آ، سمجھ لو۔ اچھا۔ وی اسیں جدوں ساڈا بال جمدا نا، اودوں ساڈے کناں دے نیڑے نا ماواں رکھدیاں نیں کہ ڈرے نہ بچہ، لیکن ڈرا رہیاں ہوندیاں سانوں اوہناں دے راگاں سازاں توں۔ اودوں اوہ ساڈے کناں چ وڑیا ہوندا۔ ساڈے تسیں معاشرے نوں پھرول کے ویکھ لو، ساڈے بچیاں نوں پھرول کے ویکھ لو، جنہوں شاعری دی الف دا نہیں پتا، اوہنوں وی اونلی 10 منٹ ٹائم دے کے کہہ دو نا کہ یار مینوں اک تیرے کولوں شعر چاہیدا، توں اک دوہڑا لکھنا ہے، تے مینوں امید ہے الحمدللہ اوہ اک اچھا شعر تہاڈے سامنے رکھ دے گا۔ اچھا جی، جیہڑا تخلیق نہیں وی کردا؟ نہیں وی کردا، اوہ وی دوہڑے نال لکھنا۔ اچھا، میں نا انس لک جی دی کتاب پڑھ رہیا سی، چن دی چھاں۔ جی حضور۔ اوہدے وچ وی اوہناں نے آہ جیہڑی تسیں گل کیتی ہے نا، بڑی مختصر جیہی، کہ ساڈے جدوں بال جمدا ہے تے ماواں اس نوں اور ٹیپ ریکارڈر سناندیاں ہے۔ مائیکروفون نال لا تے اوہ جناب مختلف شاعراں دے دوہڑے شوہڑے، گیت شیت، مختلف گلوکاراں دی آواز وچ۔ جی، جی، بالکل، بالکل۔ جھنگ اور میوزک نال نال رہے نیں ہمیشہ توں، ہیں؟ ہمیشہ توں۔ صحیح۔ اسے لئی شاید جیہڑا دریائے چناب آ، اوہدے نال محبت دیاں کہانیاں وی ساریاں اوہدے نال جڑیاں۔ اوہدے نال جڑیاں نیں، دیکھ لو۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایتھے اک تسیں گل کیتی ہے، گل چوں گل نکلدی ہے نا جی۔ ظاہر ہے۔ تسیں آکھیا کہ تہاڈا علاقہ جھنگوچی ہے۔ جی۔ مطلب لہجہ جیہڑا جھنگوچی ہے۔ بیسکلی تاں پہلے جیویں تسیں فرمایا کہ چنیوٹ اور جھنگ اکو کجھ سی۔ ہاں جی، ہاں جی۔ جھنگوچی ہے۔ تے فیر سر اس جھنگوچی لہجے چوں غزل جدوں پھٹی ہے، اوہدے وچ لائلپوری رنگ کتھوں آ گیا؟ اوہدے واسطے حضور تہاڈی غزل پڑھی ہے جناب، گل تے سنو نا جی میری۔ تہاڈی غزل جس ویلے پڑھی ہے، انس جی دی غزل پڑھی ہے، ندیم کلیار جی دی غزل پڑھی ہے، تے اوہدے وچ لائلپوری رنگ وی نظر آؤندا۔ سینٹر پنجاب دا جیہڑا رنگ ہے نا، مطلب لاہور، شیخوپورہ، ایہہ جیہڑا رنگ ہے، ایہہ تہاڈی غزل تے چھایا ہویا ہے، فیصل آباد دا وی۔ ایہدی کی وجہ؟ جی حضور، ایہہ تہاڈے سوال دی میں بڑی قدر کردا۔ تسیں بڑا سپیشل سوال کیتا اور اس انج وانگ دے سوال ہونے وی چاہیدے۔ جی۔ تسیں میرا لہجہ وی چیک کردے پئے ہونے ہو کہ میں بولدا جھنگوچی نہیں پیا۔ ہلکا پھلکا میرے وچ نا اوہ کیڑا جیہا ہیگا بولن والا۔ اوہدی وجہ پتہ کی آ؟ ایہہ تاں مینوں پتہ تہاڈے، تسیں پورے ایکٹر ہو۔ تسیں لائلپوری وی جناب بول لیندے ہو تے جھنگ بول ہی نہیں لیندے۔ سمجھ وی لیندے۔ اسیں ہے ہی لاہورپوری جے سمجھ لو۔ لاہورپوری ہے، تھوڑا لائلپوری ہے۔ لائلپوری ہے۔ لاہورپوری ہے نہیں، لائلپوری ہے فیر۔ اچھا، لائلپوری ہے۔ اوہدی وجہ سرمد صاحب ایہہ سمجھ لو بئی اسیں جمے ضرور چنیوٹ جھنگ دی دھرتی تے ہیگے آں، لیکن ساڈی جیہڑی وسوں ورتوں، بہن اٹھن، کم کار، روزی روٹی، جتنا وی ساڈا سلسلہ پڑھن توں لے کے کمان کھان، بچیاں نوں پالن پڑھان دا سلسلہ ساڈا فیصل آباد نال ساڈی جڑت ہے، ساڈی آنی جانی اوتھے ہے، بہن اٹھنی اوتھے ہے۔ مل ورتن زیادہ ہوندا۔ جس دی وجہ ساڈے لہجے تے اثر کردی ہے، ساڈے بولن تے اثر کردی ہے، ساڈے ورتن تے، ساڈے سلوک تے اثر کردی ہے۔ تہاڈے انداز وچ اوہ سارا کجھ ہے۔ جی، پوری طرح۔ ماشاءاللہ جی، بہت اچھا۔ لو جی، تسیں بے شک ایہہ تہاڈا اپنا انداز ہے غزل دا، لیکن میں چاہنا ہے کہ تسیں آغاز جیہڑا نا جی، اوہ دوہڑے توں ہی کرو۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ جدوں وی کوئی دوہڑے دا ناں لیندا نا تے چہرے تے اک لالی جیہی پھٹ کھڑی ہوندی۔ ہاں، یعنی تسیں بھاویں لکھ لائلپوری بنو، اتوں تے وچوں، ہاں جی، وچوں تاں جھنگ دے ہی ہو نا۔ جھنگوی ہے۔ بسم اللہ کرو جی، بسم اللہ کرو۔ دوستاں دے نظر شعر ہے، استاد محترم سرمد محبوب سرمد صاحب۔ وادھے لکھ پئے ہوون کسیاں دے۔ واہ، واہ۔ وادھے لکھ پئے ہوون کسیاں دے، پیریں عزت مآب نہیں ڈھاندے۔ واہ۔ حضور۔ وادھے لکھ پئے ہوون کسیاں دے۔ بہت اچھا، بہت۔ پیریں عزت مآب نہیں ڈھاندے۔ مینوں علم ہے اس دے ہوٹھاں چوں میرے کان گلاب، واہ، واہ، نہیں ڈھاندے۔ تے جیویں تیر انداز توں اڈدے ہوئے۔ آہا۔ جیویں تیر انداز توں اڈدے ہوئے، تیراں نال عقاب نہیں ڈھاندے۔ انجے وانگوں میریاں اکھیاں چوں ساری عمر جناب نہیں ڈھاندے۔ واہ، اک دوہڑا ہور سنا دیو۔ جی، میرے خیال میں تہانوں معاشرتی شعر سنانا۔ جی۔ کہ شعر اوہ سناؤ جیہدے نال کجھ معاشرے دی وی بھلائی ہووے، کوئی بھٹکیاں نوں رستہ لبھے۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ۔ تے حضور شعر عرض ہے کہ باقی سب کجھ ٹھیک ہے دنیا وچ۔ باقی سب کجھ ٹھیک ہے دنیا وچ۔ واہ، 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 واہ۔ میں دسنا کی نہیں پجدی۔ آہا، آہا۔ ماڑے بشر دی ہاہ کولوں ڈر لگدا ہے، بھکھے بال دی سی نہیں پجدی۔ آہا، واہ واہ، واہ واہ۔ تے جیہڑی ہر دی دھی نوں دھی آکھے، جیہڑی ہر دی دھی نوں دھی آکھے، آہا۔ جاوے سوچ کھڑی نہیں پجدی۔ کنوں بتی ہووے اوہ جانے، پیروں واہنی دھی نہیں پجدی۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اچھا، ایہہ تسی ہن جس ویلے دوہڑا سناؤن لگے سی نا، جی۔ تسی اک گل کیتی ہے، اک جملہ ادا کیتا بھئی جیہڑے بھٹکے ہوئے لوک نیں، راہوں کراہ پئے ہوئے لوک نیں، جی۔ اوہناں نوں وی کوئی رستہ لبھے، کوئی ایسا دوہڑا تسی سناؤن لگے ہو، انج ہوئی ایہہ گل نا؟ جی، جی، میں سنایا۔ جیہڑا شاعر ہے اج دا، اوہناں وچوں وی بہت زیادہ بھٹکے ہوئے نیں، نشے شاعر کردے نیں، بے راہ روی دا شکار شاعر نیں، نشیاں دے دوہڑے جناب، پٹھے سدھے دوہڑے پڑھ کے تے اوہ جناب نہیں ہونا چاہیدا۔ سوشل میڈیا تے وائرل ہوندے ہوئے پئے نیں، تے کی کہو گے اوہناں بارے؟ اوہناں بارے حضور انج نہیں ہونا چاہیدا۔ ساڈی عوام جیہڑی ہے نا، اوہ جدوں وی ساتھ دیندی ہے، ہمیشہ توں 99% غلط بندے دا ساتھ دیندی۔ جیہنوں جیہڑے مقام تے نہیں ہونا چاہیدا نا، اوہنوں چک کے اوتھے کھڑا کر دیندی ہے۔ جیہدا اوہ حق ہے، اوہدے کولوں کھوہ لیا جاندا ہے۔ کہ اوہ ایہہ صرف سوشل میڈیا the plate form نہیں ہے جیہڑا ہے۔ یعنی پبلک نوں وی اس طرح دے لوک پذیرائی دیندے آ۔ عوام نوں سوچنا لے کے کہ اوہی جا رہے ہوندے نیں، اوہی اوہناں دے اک سچا شاعر اپنا کردار ادا کر رہیا ہے، ساقی اپنا کردار ادا کر رہیا ہے۔ کر رہیا وا بیچارہ مر مر کے۔ اچھا، کوشش کر رہیا۔ کوشش کر رہیا وا۔ ہر شاعر، ہر ادیب جیہڑا سچا ہے، اوہ کوشش کر رہیا وا اپنی جگہ تے، لیکن مر مر کے۔ واہ۔ کیونکہ اوہنوں مقام تے مل نہیں رہیا۔ اک بڑا اچھا شعر مینوں انجم سلیمی دا یاد آ گیا، تہانوں وی سناؤنا، ایہناں ویکھن والیاں، سننے والیاں وی۔ تسی کوشش اپنی جاری رکھو، کیونکہ رتی سچ وی بھاری ہوندا، ظلم ودیرے اندر۔ واہ، واہ، واہ۔ تے ہک تیلی دی لاٹ بڑی اے، گھپ ہنیرے اندر۔ واہ۔ کوشش جاری رکھنی چاہیدی۔ اک دوہڑا ہور سنایو تے فیر آپاں بریک لینے۔ حضور، اج دوہڑیاں دی برسات ہی رہنی ہے۔ جی۔ کیونکہ تہاڈے ہتھیں چگوچی بندہ آ گیا تے تسی دوہڑے۔ مینوں کوئی جھنگ اور چنیوٹ دا ایہہ نہ کہوے محبوب سرمد دوہڑا پسند نہیں کردا۔ نہیں جی۔ بسم اللہ کرو جی۔ آپاں اگلے وقت وچ غزل وی سناں گے۔ پہلے توں دس دینا کہ بھائی سرمد صاحب سانوں جدوں وی ملے نیں، دوہڑے دے حوالے نال تھبی گھٹ کے تے بھرویں پیار نال ملے نیں۔ ہمیشہ توں ایہناں نے ساڈا قد اچا ہی کیتا۔ کدی وی ایہناں نے ایہہ نہیں آکھیا کہ سانوں دوہڑا جی اچھا نہیں لگدا، تسی غزل نظم ہی لکھو۔ جدوں وی آئے نیں، ایہناں نے سانوں شعر ہی آکھیا، مالک دوہڑا ہی سنایا۔ سلامت رکھے تہانوں، خوش رہو۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ ربا فریاد کیتی جی اپنیاں بیٹیاں واسطے، لوکاں دیاں بیٹیاں واسطے۔ ماڑیاں لوکاں کول استطاعت نہیں ہوندی، بیٹیاں تے ہوندیاں ہر بندے کول۔ جی۔ ربا سن فریاد غریباں دی، تینوں تیرے ناں دی لاج اے۔ واہ۔ ربا، سبحان اللہ۔ ربا سن فریاد غریباں دی، تینوں تیرے ناں دی لاج اے۔ کجھ ہمت چکھیری دے سانوں، یا جگ دے بدل رواج اے۔ بہت اچھا۔ جو ساری عمر تگاریاں چا چا کے، ساری عمر مشقتاں کر کر کے، گئی عمر غریب دی کھا جے۔ چلھا گھر دا ساقی نہیں چلیا، کتھوں دھیاں نوں دیونا داج اے۔ کی دھیاں نوں دیونا داج۔ واہ، واہ، واہ۔ لو جی جناب ارشد کلیار ساقی صاحب ہوراں نال گل کتھ جاری ہے اور اسی ایہناں توں شاعری وی سنی ہے، دوہڑے وی سنے آ۔ لینے چھوٹا جیہا وقفہ اور وقفے توں بعد دوبارہ ملدے۔ لو جی، مڑ وی تھری نال تہاڈی سیوا چ حاضر ہاں، یعنی کہ welcome back. اور ساڈے نال موجود نیں ارشد کلیار جی۔ سر، تسی غزل وی لکھ رہے ہو۔ الحمدللہ۔ اور دوہڑا وی لکھ رہے ہو۔ تہاڈے اپنے علاقے چ دو کتاباں چھپیاں ایہہ تقریباً کجھ مہینیاں چ، سال اک چ۔ ندیم کلیار دی کتاب چھپی ہے، پارے ورگی روح۔ جی بھائی انس۔ انس لک جی ہوراں دی کتاب چھپی ہے چن دی چھاں۔ ماشاءاللہ۔ پڑھیاں کتاباں تسی؟ الحمدللہ جی، دوویں کتاباں پڑھیاں۔ کیسیاں کتاباں چھپیاں نیں؟ تہاڈی کی رائے ہے، کی وچار نیں اوہناں بارے؟ ویکھو جی، میں اوہناں کتاباں دے بارے وچ جتنا وی زیادہ بولاں، فیر وی اوہناں دے بارے میں پورا نہیں بول سکدا، اتنیاں اچھیاں کتاباں نیں۔ اچھا، ماشاءاللہ۔ لیکن میں مختصراً انج کہہ دینا کہ اوہ دوویں کتاباں مینوں میریاں اکھیاں لگیاں۔ واہ، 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 کیا خوبصورت جملہ ہے نا۔ اکھیاں تے مطلب تہاڈے لئی اوہ چانن آ۔ ہاں، میرے واسطے اوہ چانن۔ نور ہے، روشنی ہے۔ ہاں، رہبر نیں۔ واہ، میرے واسطے کتاباں دوویں جیہڑیاں میریاں اکھیاں نیں، چانن نیں، میریاں رہبر نیں۔ کتے ایسی گل تے نہیں، تہاڈے یار متر نیں تے تسی اس واسطے کہہ رہے ہو؟ ایہہ وی تسی چڑھاوا صحیح سمجھیا، لیکن حقیقت وچ جیہڑیاں اوہ کتاباں جدوں تسی پڑھو گے، تہاڈے اکھیاں چ گزرن گیاں تے تسی ایہناں جملیاں تے۔ نہیں، نہیں، میں اوہ کتاباں پڑھیاں وی نیں اور شاید تسی بھل گئے ہو، اوہناں کتاباں تے میں لکھیا وی آ اور اوہناں کتاباں بارے میں جھنگ چوں، فیصل آباد چوں، لاہور چوں، لے نہیں، میں سنے نیں، دوست اوہناں بارے بڑی مثبت رائے دے رہے نیں۔ ارشد کلیار اوہناں کتاباں چ کجھ سکھیا؟ سکھن سکھان دی جس حد تک گل ہے، میں ہر کتاب چوں سکھدا۔ واہ، بہت اچھی بات ہے۔ کیونکہ میرے کول جنیاں وی کتاباں نیں، میں اوہناں نوں پڑھدا ہاں، اوہناں نوں سمجھدا ہاں، اوہناں چ کجھ مینوں حاصل ہوندا۔ ہر کتاب انسان دی استاد ہوندی ہے۔ تے ایہہ کتاباں تے فیر میریاں اپنیاں کتاباں نیں۔ ایہناں تے میں اپنی جان وانگوں رکھ کے اپنیاں اکھاں دا چشمہ بنایا۔ اچھا، ایہہ دسو کہ تہاڈے استاد نیں اشرف رجوکا صاحب۔ الحمدللہ۔ تے اک مطلب لمبا عرصہ ہو گیا تہاڈی اوہناں نال سنگت ہے۔ جڑت ہے جی۔ ہاں، تے اوہ اپنے استاد دے حوالے نال گل کرو کہ اوہناں دا غزل وچ، نظم وچ، یا تسی کی محسوس کردے ہو دوہڑے چ، باقی ایہہ جھنگ اور چنیوٹ دے جیہڑے شاعراں دے نال اوہناں دا کمپیریزن کیویں کرو گے؟ دیکھو جی، اج توں کوئی 10-12 سال پہلے تیکر جس طرح استاد جی سانوں نظر آندے سی، اوہ صرف نا لگدا ایویں سی جیویں نا اوہ اک نظم تے دوہڑے دے قیدی نیں، ایہدے وچوں نکلنا نہیں چاہ رہے۔ اچھا۔ کیونکہ اس دور چ ساڈے علاقے صرف معاشرہ جیہڑا نا اوہ مشاعرے سندا سی صرف۔ ایکٹنگ لوک جیہڑے مشاعرے سندے سی۔ الفاظیاں چیک کردے سی، کوئی وی سطر دا ردم نہیں جاندا سی۔ سطر دے مطلب مفہوم نوں ایڈا سمجھ نہیں دے۔ کجھ وی نہیں۔ ٹھیک ہے۔ اچھا، اس دور توں نکل کے ہن استاد محترم ساڈے جس لائن ول چلے نیں، جس راہ تے چلے نیں، الحمدللہ اوہناں دیاں دو کتاباں جیہڑیاں نیں، اوہ غزل دیاں تیار نیں۔ اچھا۔ تھوڑے عرصے وچ، تھوڑے عرصے وچ۔ یعنی ہن اوہ غزل ول دیر توں آئے ہوئے نیں، تسی اگے تقریباً دسیا۔ پچھلے 10 اک سال توں آئے ہوئے نیں۔ اچھا، ماشاءاللہ۔ تے اوہناں دے کتاب بارے وی کوئی اوہناں نے میرے خیال دسیا؟ جی، جی، میں تہانوں دس رہیا کہ دو کتاباں دا مواد اوہناں نے غزل دا ہی علیحدہ کیتا۔ اچھا، تے تہاڈی اپنی کتاب وی میں سنیا کہ تیار آ؟ الحمدللہ، بالکل آخری مراحل وچ ہے، تھوڑے ہی دناں وچ۔ اچھا، دوستاں دی کتاب دا کوئی نام وی اگر فائنل ہو گیا تے دسو، دسنا پسند کرو گے؟ نہیں جی، ہالے کتاب دی یا ایہہ کوئی توں بعد ایہہ تاں چیزاں اپر تسی آپ 15-16 کتاباں لکھ پڑھ چکے ہو، تہانوں پتہ ہی ہے۔ یعنی ایہدے بارے تسی کوئی فیصلہ پینڈنگ ہے، اس بارے اسی فیصلہ لے رہے ہاں کہ کیہڑا ناں ایسا کڈھیا جاوے۔ بچہ جم جاندا ہے، اوہدا ناں جیہڑا نا اوہ بڑا معنی رکھدا ہے۔ ہاں۔ ناں دے ہی اوہنوں چم چٹ ملدی ساری۔ ہاں۔ تے ایہنوں اسی پینڈنگ ہی رکھیا ہے۔ ارشد جی کہہ رہے نیں کہ اس بارے غور خوض ہو رہی ہے، کتاب دی کمپوزنگ ہو چکی ہے، کتاب مکمل ہو چکی ہے، غزل پراگا ہے جی۔ ہاں جی، اور بڑی جلدی انشاءاللہ تہاڈے ہتھاں چ ہوئے گا۔ تے لو جی، اس غزل پراگے چوں تسی فیر اج سانوں کی سنا رہے ہو؟ حمد سناؤ گے؟ بسم اللہ، تے ایسا کلام غزل سناؤ گے؟ سننا چاہے گا، کوئی بھی سنانا چاہے گا۔ کی سنانا پسند کرو گے؟ میرا خیال ہے میں تہانوں حمد باری تعالیٰ ہی سناؤنا۔ بسم اللہ۔ اس توں، سبھے تھاواں تیریاں توں مالک ایں۔ واہ، واہ، واہ۔ سبھے تھاواں تیریاں توں مالک ایں، دھپاں چھاواں تیریاں توں مالک ایں۔ سبحان اللہ۔ اور تیرا ہی اے بلدا دیوا قد اتے۔ واہ، واہ، واہ۔ تیرا ہی ایہہ بلدا دیوا قد اتے۔ بھئی بہت اچھا، سبحان اللہ۔ تیل ہواواں تیریاں، توں مالک ایں۔ بہت خوب ہے، بہت خوب ہے۔ اور دکھ وی سارے تیرے حکموں آؤندے نیں۔ واہ، بے شک۔ دکھ وی سارے تیرے حکموں آؤندے نیں، خوشیاں چاہواں تیریاں، توں مالک ایں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں ہی رستے دسنا راتاں وچ سانوں۔ توں ہی رستے دسنا راتاں وچ سانوں، سبھے راہواں تیریاں، توں مالک ایں۔ بہت خوب۔ اور جنیاں چیزاں ڈٹھیاں تے ان ڈٹھیاں نیں۔ واہ، واہ، واہ۔ جنیاں چیزاں ڈٹھیاں تے ان ڈٹھیاں نیں، توڑ خلاواں تیریاں، توں مالک۔